أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال رسول الله صلى الله عليه وسلم من أحب فليحبه فليبلغ الشاهد الغائب صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نال درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم شاست حسین پادشاہ است حسین دین است حسین دین پرست حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا نہایت ہی واجب الاحترام دوستان گرامی دعا ہے اللہ تعالی حق سنن سمجھن دی توفیق عطا فرماوے اتے اللہ تعالی عمل دی توفیق نصیب فرماوے حضرات گرامی جی میں تو جانتے ہوئے کہ ایک یہ مہینہ محرم الحرام شریف دا ہے تے اج دا ہے آخری جمعہ ہے تے آپ ہی الحمدللہ کہ پورا مہینہ تے اج دا ہے جمعہ بھی انشاءاللہ العزیز ذکر امام علی مقام نواسہ رسول صفت رسول خون رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ سید الشہداء امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا ذکر پاک سنے تے اج بھی سن اللہ پاک انہاں پاک بندیاں دے ذکر دے طفیل آپا ساریاں دے اتے اپنی رحمت دا نزول فرماوے اللہ تعالی امام علی مقام رضی اللہ عنہ دے ذکر پاک دے طفیل کی جگہ بناوے میں حدیث پاک پڑھی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا فرمایا من احب فلیحبہ
دعا فرمائیے کہ بے نیاز اللہ جیڑا بندہ میرے حسین دے نال پیار کرے فَلْيُحِبَّهُ اللہ تو بھی اندے نال محبت فرما. اور میں قرآن کی ایک آیت پڑھتا پیا، یہ حدیث کا حصہ اتنا پڑھتے توجہ فرماؤ جناب والا. ایک حدیث پاک میں پچھا بھی پہلے جمعے دے وچ عرض کر گیا، ول پڑھ دینا تاکہ سمجھ آوے. نبی علیہ السلام نے ارشاد فرمایا حسین منی وانا من حسین. فرمایا حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں. توجہ ہے نا، ہن گال توجہ نال سنائے. حسین منی وانا من حسین. حضور فرمایا حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں. مسلمانوں توجہ کرو، یہ حدیث پاک جڑی آج میں پڑھی ہے، حضور فرمایا من احب فلیحبہ. اے اللہ جڑا میرے حسین نال محبت کرے، بے نیاز اللہ تو بندے نال محبت فرما. قرآن کی آیت پڑھتا پیا. رب العالمین نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. فرمایا رب العالمین نے ان کنتم تحبون اللہ، میرے کملی والے تسا اعلان کر دو کہ ان کنتم تحبون اللہ، لوگو اگر تسا اللہ دی ذات نال محبت کریں دے وے والی میں کرو کہ فاتبعونی میری پیروی کرو. جیڑے ویلے تسا لوگوں میں محمد دی پیروی کرے سو، فرمایا رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا جڑے ویلے تسا میری پیروی دے وچ آوے سو، محبت رب نال کرنا چاہتے وے، میری اتباع تے پیروی جڑے ویلے تسا کرے سو، فرمایا یحببکم اللہ. فرمایا ول اللہ تواڈے نال محبت فرمے سی. یہ قرآن ہے جناب والا، جڑا اللہ نال محبت کرنا چاہتا ہے حضور دی پیروی کرے، جڑا حضور دی پیروی کریں دے رب العالمین نے فرمایا یحببکم اللہ. فرمایا حضور دی پیروی دا ثواب تے فائدہ یہ ہے جو اللہ دی ذات وال بندے نال پیار کریں دیے. یہ حضور دی اتباع جناب والا. میں ذکر پہ کرنا امام علی مقام، امام وفا دا، ذکر سبت رسول دا، جگر گوشہ بطول دا. جناب والا امام حسین سے متعلق حضور اعلان فرمایا، فرمایا من احب فلیحبہ. اے بے نیاز اللہ جڑا میرے حسین نال محبت کرے فلیحبہ، اللہ تو بھی اندے نال محبت فرما. میں دو حدیثاں پڑھیں، ایک قرآن دی آیت پڑھیے کہ میں انہاں کنوں ثابت کیتے کہ جناب والا اگر حضور دی کوئی اتباع کرے تے رب محبت کریں دے. تے حضور فرمایا حسین منی وانا من حسین. حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں. پتہ لگا جڑا حضور دی اتباع کرے رب اندے نال محبت کریں دے، تے جڑا حسین دی اتباع کرے رب اندے نال بھی محبت کریں دے. جناب والا توجہ فرماؤ، اللہ دے نبی ابو حکمیہ کمال کا جملہ دیکھو. آج تو تقریباً 1450 سال پہلے امام حسین رضی اللہ عنہ دی شہادت تھئی ہے.
لیکن مسلمانوں توجہ کرو، سرکار صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے حسین پاک کو سامنے بلائے، اجا شہادت نہیں تھی، پہلے آمینہ دلال نے جملہ فرمایا ہے کہ من احبا فلیحبہ، بے نیاز اللہ جڑا میرے حسین نال محبت کرے، اللہ تو بھی اندے نال محبت فرما۔ یہ جملہ فرماتا ہے کہ شہادت نہیں تھی، شہادت تو پہلے حضور جملہ آتے، ابو حضور فرمایا فَلْيُبَلِّغُ الشَّاهِدُ الْغَائِبَ۔ حضور فرمایا جتنے لوگ میں محمد کی مجلس کے وچ بیٹھے ہوئے، توجہ ہے، فرمایا جتنے لوگ میری مجلس کے وچ بیٹھے ہوئے، میں محمد جی نے کہ اللہ جڑا حسین نال محبت کرے تو دے نال محبت فرما۔ یہ جملہ حضور فرماتے اگو فرمایا میرے صحابہ جتنے بیٹھے ہوئے قیامت تک آمن والے نسلوں کو اعلان کریں دے رہ بجائے، میں محمد اعلان کیتا ہے جڑا حسین نال محبت کرے سی اللہ دی ذات بندے نال محبت کرے سی، نسل در نسل پیغام پہنچے دے رہے ہو جائے۔ پتہ لگا جناب والا حسین کا مقام اتنا لائے کہ سرکار اپنے دور کرتے گال ختم نہیں کی تھی، بلکہ فرمایا فَلْيُبَلِّغْ الشَّاهِدُ الْغَائِبَ، فرمایا جتنے موجود ہی ہوئے قیامت تک جڑے بندے کہنی ہے آمن والے نسلوں کو دسیں دے بجائے جڑا حسین نال محبت کرے سی، فرمایا اے عام گال نہیں، اے آمینہ دلال دا فرمان ہے کہ جڑا حسین نال محبت کرے سی رب بندے نال محبت فرمے سی۔ حسین دی محبت اللہ محبت نہ سبحان اللہ، آپ کو ایک نئی حدیث واقعی ہے، اللہ دے نبی جناب والا آپ نے ایک بئی دعا درود پاک پڑھیے، آپ نے پڑھے جناب اللہم انکا جعلتا صلواتک ورحمتک ورضوانک علی ابراہیم وعلی آل ابراہیم۔ برکت واسطے حضور نے دعا کی تھی اللہم انکا جعلت صلواتک ورحمتک، اے بے نیاز اللہ جی میں تیں جعلت صلواتک، جی میں تیں اپنی رحمت فرمائیے، اپنی رحمت فرمائیے، اپنی رضا عطا فرمائیے حضرت ابراہیم کو اتے حضرت ابراہیم دی اولاد تے قوم دے اتے، اے اللہ میں دعا پہ کرنا، میں محمد پہ دعا کرنا، اللہ انہیں صلوات تے رحمت تے اپنی رضا میں محمد دے اتے بھی فرما، اتے میری اولاد حسن و حسین دے اتے بھی فرما۔ جاگ سے ڈھیلی نہ کو سبحان اللہ بڑی توجہ نال گال آتی۔ دیکھو جناب والا میں تو ایک جملہ حضرت ابراہیم پاک کا بھی یاد آنا پہ، اس حضور کا جملہ ذہن حاضر کرتے بیٹھے کرو، توجہ کرو جناب والا۔ ایک نے حضرت ابراہیم علیہ السلام نے جناب والا جنت کو ڈٹھا، جنت کو ڈٹھا نا تے جنت دے درخت دے ہر پتے دے اوتے لکھا ہویا محمد محمد محمد، ہر پتے دے تے دعا کی تھی، پوچھا پہلے اللہ سے اللہ ایک کون ہے عظمت والا جہاں نام جنت دے درختاں دے ہر پتے دے اوتے لکھا ہوئے محمد۔ رب العالمین نے فرمایا میرا پیغمبر ابراہیم خلیل اللہ
تیری اولاد دے وچ میں اپنا محبوب پیدا کرنا ہے جہدا نام محمد ہو سی اپنے محبوب کا نام جنت دے ہر درخت دے ہر پتر دے تے میں لکھوائے جو محمد توجہ جان سے توجہ نہ سنائے جڑے ویلے دعا کر دی تھی حضرت ابراہیم علیہ السلام نے فوراً دعا کی تھی بے نیاز اللہ ایویں کر اللہم اجر ذکری علی لسان امت محمد اے اللہ جڑا ایڈا سونا محمد ہے وہ سونے محمد دی سونی امت دی زبان دے تے میرا ذکر جاری فرما سونے محمد دی زبان دے تے میرا ذکر جاری فرما ابراہیم علیہ السلام آتے ہن توجہ کرو رب العالمین نے ابراہیم علیہ السلام دی دعا کو قبول فرمایا اتے نماز دے وچ اللہ امت محمد دے تے درود پڑھنا ضروری فرمایا اج ہر نمازی بڑھڑا بچہ جوان بزرگ امام مقتدی سارے پڑھتے پہن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم ابراہیم علیہ السلام دی خواہش دے اتے اللہ درود حضور دی امت دے اتے جاری فرمایا زبان دے اتے تاکہ قیامت تک اللہ کہ میرے یار ابراہیم خلیل اللہ دا ذکر سیندا رہے جب دے پہلے جناب والا جڑا ابراہیم علیہ السلام دی دعا کو اللہ ایڈا اعزاز عطا فرمایا ہے دعا منگی ہے نا حضور دی عظمت کو دیکھتے کہ ایڈا سونا نبی جہاں نام جنت دے درخت دے ہر پتے دے اوتے لکھا ہوا ہے اللہ اس سونے نبی دی زبان دے تے میرا ذکر جاری فرما تے اللہ نماز وچ حضور دی امت دے تے درود پاک پڑھنا ضروری کر دیتا جو میرے ابراہیم تے ان دی قوم تے اولاد دے تے بھی نال صلوات بھیجو ابراہیم علیہ السلام دعا کیتی ہے تے جناب والا جڑے ویلے حضور نے دعا کیتی ہے لفظ مختلف ہیں اللہم انکا جعلتا صلواتکا ورحمتکا ورضوانکا علی ابراہیم وعلا آل ابراہیم اے اللہ جیویں ابراہیم علیہ السلام دیتے ہیں اپنی رحمت تے صلوات تے رضا عطا فرمائیے اللہ ایویں رحمت تے رضا تے اپنی برکت جڑے میں محمد تے بھی نازل فرما میری دھی فاطمہ تے بھی نازل فرما میرے پتر حسن تے حسین تے بھی نازل فرما مسلمانوں توجہ کرو امام حسین پاک دا مقام میں جی میں عرض کرنا جناب والا رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے امام علی مقام رضی اللہ عنہ کو اتنی عزت شان محبت عطا فرمائی کہ جیڑا بندہ انہاں دے نال محبت کریں دے امام حسن و حسین نال علی پاک نال فاطمہ الزہرا دے نال جی میں غالباً پچھلے جمعے سے حدیث پڑھی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے اثبتکم علی الصراط حضور فرمایا پل صراط تو جڑے ویلے لوگ لنگ سے ہیں نا ہر کوئی اپنی مرضی سے لنگ سی پیا لیکن جڑا بندہ میرے اہل بیت نال
حسن و حسین نال فاطمہ تے علی نال کہ میری ذات نال جڑا پیار کریں دے حضور فرمائیں او ثبتکم علی الصراط فرمایا جڑے ویلے پل صراط تو لوگ لنگ سن حسن و حسین نال محبت کرن والے فرمایا جی میں انہاں میرے حسن و حسین نال محبت کیتی ہے اوے میں محمد پل صراط دے تے انہاں دے نال پیار کرے سا اے ڈامن پیشن تے اگ میں رحمت والے ہاتھ کر انسان مایا جڑا پل صراط ٹوٹا سی جہنم دے وچ ویسی جڑی تلوار کنو تیز ہے وال کنو باریک ہے فرمایا اٹھ کر جل ویلے دامن لگ سن میرے اہل بیت دے محبت کرن والے حضور فرمائیں جڑا سجے کھبے ڈھاسی میں مصطفیٰ ید اللہ والے ہاتھ کھبے سجے کرتے حسنین دے محبت کرن والے کو پل صراط تو پار لنگھا چھوڑے جناب والا توجہ فرماؤ جڑا امام حسن امام حسین حضرت علی مرتضی حضرت فاطمہ الزہرا اور حضور کی ذات نال پیار کریں دے توجہ فرماؤ نبی علیہ السلام نے فرمایا مما تعالی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا سبحان اللہ فرمایا جڑا میرے اہل بیت کی محبت کرینے موت آ گئی تھی ساری زندگی محبت کریں رہے حسین نال حسن نال فاطمہ نال علی نال میرے نال ہی حالت وچ موت آئی ہے حضور فرمایا مات شہیدا فرمایا ہی میں سمجھے کو اللہ شہادت بھی موت عطا فرمائیے جی میں شہید دا درجہ ہے حسن و حسین فاطمہ و علی نال محبت کرنے والے دا درجہ ہی میں جی میں شہید دا درجہ اور حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مات مومنہ مومن تھی تے مرسی یعنی یہ بےمان نہیں تھی سکتا جیڑا میرے حسن و حسین علی اور فاطمہ تے میرے نال محبت کریں دے حضور فرمایا مات مومنہ اے ایمان دی حالت جی کو موت آسی ابو فرمایا مات مستکمل الایمان ایک بندے توجہ ایک بندے کو دن 4 آنے جانتے پہلے ایک دے کو دن 8 آنے ایک دے کول 12 آنے ایک دے کول روپیہ اور بڑا ذمہ دار کون ہے جن دے کول روپیہ ہوتی یا لاکھ ہوتی پورا توجہ کرو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرے اہل بیت نال محبت کریں گے حضور فرمایا ماتا مستکمل الایمان فرمایا جڑے ویلے مرسی ایمان دا گھاٹا کہنا اسی فرمایا پورا پورا ایمان دنیا جو گھنتے ویسی حسین نال پیار کرے تے ول ایمان ایک گھاٹا آوے حسین نال محبت ہوئے حسن نال محبت ہوئے آپ دی آل نال محبت ہوئے تے ول بننے تے ایمان ایک گھاٹا فرما نانا ایمان نہ ہی ہوئے یہ تو سب جاگ دے پڑھو تو میں ایک حدیث پڑھنا چاہتا نبی علیہ السلام نے فرمایا قرآن اچ بھی آیا ہے قرآن اچ بھی فَمَا وَمَا أَمْوَالُكُمْ وَلَا أَوْلَادُكُمْ حضور فرمایا لوگ اپنے مال نال اولاد نال اپنے مالا نال وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اپنی تجارت دے مندے تھیون دا خوف رکھیں تواڈے نال پیار نہ کریں قرآن ہے جڑا تواڈے نال پیار نہ کرے مال دا فکر کرے اولاد دا فکر کرے دکان مکان دا خیال کرے اور اپنے مکان رہن والے پسند کرے احب الیکم من اللہ ورسولہ
جڑا اللہ تے اللہ کے رسول کنوں مال مکان دکان جائیداد پسند کرے، ربت فتربصوا حتی یأتی اللہ بامری، فرمایا بل انتظار کرو اللہ دے عذاب دا۔ جڑا مال نال محبت زیادہ کرے تے حضور نال نہ کرے، اولاد نال محبت کرے تے حضور نال نہ کرے، مکان دکان نال محبت کرے، کاروبار نال کرے، لیکن حضور نال محبت نہ کرے۔ احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، اللہ فرمایا فتربصوا، ٹھہرو حتی یاتی اللہ بامری، میں انتظار کرو بس اللہ دے عذاب دا۔ جناب میں پیار کرنا کہ جڑا رسول اللہ نال زیادہ پیار نہ کرے تے مال نال پیار کرے، اللہ دے عذاب دا انتظار کرو۔ تے اس کے حضور فرمایا حسین دی محبت تے فرمایا من احبا فلیحبہ، فرمایا جڑا میرے حسین نال پیار کریں دے اللہ تو بھی دے نال پیار کر۔ تے لوگوں جڑے موجود ہیں قیامت تک آنے والے لوگوں کو بھی دساؤ جو میرے حسین نال پیار کرو، رب تورے نال پیار کرے۔ یہ بندہ ایمان پورا گنتے ویسی جڑا امام حسن امام حسین فاطمہ و علی نال محبت کریں دے۔ حضرت گرامی اگر جاگ دے ہو ایک جملہ بھی لینا چاہوں، ٹائم ٹھیک ہے، اگلے جمعے سے بل سلام ٹائم ٹھیک ہے انشاءاللہ، اور آج اتنی ختم کروں، بل اگلا جمعہ انشاءاللہ بل چپیان کرے سو اللہ پاک قبول فرماوے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، صلی اللہ علیہ وسلم۔